راوی کہیا جاندا، استاد محمد بوٹا، جیہڑا پاکستان ریلوے دے 12 سال تک پاکستان کبڈی ٹیم دے ممبر رہے، اوہناں دا پتر۔ کہندے شان دا پت شان دا ہووے تے متھے ٹھُلی لازمی ہوندی آ۔ مزمل بوٹا انٹرنیشنل کبڈی، ورلڈ کبڈی اور انگلینڈ اور کینیڈا دی کبڈی سیزن کھیل کے آیا۔ اج پاک پوتر دھرتی حضرت میاں اسماعیل رحمت اللہ علیہ، حضرت بابا احمد رحمت اللہ علیہ، رائے اقبال محمد بٹ لمبردار، شانی بٹ the پئی ہوئی پہلی ریڈ، شانی بٹ the red تے جانی جٹ نوں کیتا ٹچ۔ کہندے میں لڈو ونڈ دی کچہریوں آواں، جے پہلی پیشی یار چھٹ جائے۔ میں لڈو ونڈ دی کچہریوں آواں، جے پہلی پیشی یار چھٹ جائے۔ مزمل بوٹا، چل مزمل بوٹا، چھوٹا جیہا قد ہے، سیانا پلیئر علی بٹ، بھاری بھرکم شریر علی بٹ تے مزمل بوٹا، ڈاڈھا جوڑ، اک پاسے تیز ترین تے اک پاسے مزمل بوٹا۔ پوائنٹ مزمل بوٹے دا۔ کہندے جی پھیتا پھیتا پھیتا، ماہی ساڈا نکا جیہا، اسیں کھچ کے برابر کیتا۔ ماہی ساڈا نکا جیہا، اسیں کھچ کے برابر کیتا۔ کاشی وٹو، چل کاشی وٹو، ایسے علاقے دا ماتران۔ کاشی وٹو تے جانی جٹ۔ جانی جٹ دا ہلے 10 تاریخ نوں شادی ہوئی ہے جی۔ بڑی ہمت ہے اس نوجوان دی، فیر وی کبڈی دے میداناں چ۔ جانی جٹ پائی ہوئی پٹھی، آصف تارڑ دا شیر تے لگدے ہوئے زور۔ جانی جٹ، پوتی جٹ دا تے جاندا ای میداناں وچ دھوڑاں پٹدا۔ بہت خوبصورت جپھا جانی جٹ دا۔ اوئے تبشر جٹ، جیہدیاں اس ویلے بڑیاں چڑھائیاں نیں۔ اوئے دنداں چوں بلال چٹھے نیں۔ فیر کھچ پٹی، ارشد ڈوگر دا اشارہ کہ ڈبل ٹچ ہو گیا۔ کوئی مل نہیں پیندا کارتوس کلے دا۔ کھیڈاں وچوں کھیڈ کبڈی، پر جپھا کلے کلے دا، جپھا کلے کلے دا۔ چل جوانا، آیا بگی بٹ، بگی بٹ دیاں اس ویلے پوریاں چڑھائیاں کل دیاں اس نوجوان نے کبڈی دے میدان۔ عارف پٹھان صاحب، باسط ٹارزن، شاکر سیال، جٹ جیسے خونخوار جاپھی، باسط ٹارزن دے نال، باسط ٹارزن جیہڑا کبڈی دے میداناں چ اس ویلے بالکل چڑھدی کلا۔ سفنے اندر ماہی باہاں، در دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ در دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ ٹائیگر آف ایشیا، وقاص بٹ، بھرپور تاڑی چاہیے۔ محمد وقاص بٹ، ایہہ چار بھائی انٹرنیشنل کبڈی پلیئر ہوئے، صدیق بٹ، شفیق بٹ، وقاص بٹ، نعیم بٹ، چار بھائی انٹرنیشنل کبڈی پلیئر ہوئے۔ نچدا تے ٹپدا پوائنٹ لین دے وچ کامیاب ہو گیا۔ دوسرے پاسے فیر کبڈی دے اتے آ گیا شانی بٹ، چٹے رنگ دا پایا ہویا کچھا، کہندے چٹی چادر، تاڑی والے پٹھان۔ الا اللہ، الا اللہ، الا اللہ، الا اللہ، الا اللہ، الا اللہ۔ جی جی، پٹھان صاحب، کبڈی کھیلن تے کھیر کھان چ بڑا فرق ہے۔ ہاں، ویل ڈن جی، بہت ہی خوبصورت۔ ساڈا ہونہار کھلاڑی مولوی عارف پٹھان، پاکستان واپڈا دا کھلاڑی آ۔ چل جوانا، ویل ڈن، بہت ہی خوبصورت جوان۔ ہائے، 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 ہائے۔ طیب سنیاری والا پاکستان واپڈا دا نوجوان، پوائنٹ، ارشد ڈوگر دا اشارہ کہ پوائنٹ ہو گیا جاپھی دا۔ چل جوانا، آیا اک وار فیر کاشی وٹو۔ چل کاشی وٹو، ایران دی دھرتی دے اتے وی پاکستان دی اس نوجوان نے نمائندگی کیتی آ۔ بہت ہی خوبصورت انداز دے نال کبڈی پاندا کاشی وٹو آ۔ باسط ٹارزن، مولوی عارف پٹھان، شانہ سیال اور جانی جٹ۔ فیر شانہ سیال اور جانی جٹ، ہاں جی۔ پوائنٹ کاشی وٹو۔ پوائنٹ کاشی وٹو دا جی۔ چل وی مزمل بوٹا، ویل ڈن۔ ساڈا پاکستان دا مان تران مزمل بوٹا۔ اگے چار جاپھیاں دی بنی ہوئی سنگلی آ، بلال چٹھہ، بابا وقاص چٹھہ، علی بٹ اور ناصر گگا۔ بابا وقاص چٹھہ ہلکا جیہا جھکیا، بغلاں بھریاں، لت پھڑی، لگدے ہوئے زور، وجدیاں ہوئیاں کھچاں۔ وقاص تے مزمل، وقاص چٹھہ تے مزمل۔ بہت ہی خوبصورت انداز میچ کبڈی دا بالکل پھسیا ہویا۔ چل بگی بٹ، بگی بٹ، مولوی عارف پٹھان ساڈے بڑے خونخوار جاپھی آ۔ باسط ٹارزن، شانہ سیال آ، جانی جٹ جیہڑے تھے ہونہار جاپھی آ اس ویلے میدان دے وچ آ۔ بالکل چار جاپھیاں دی بنی ہوئی سنگلی آ۔ ویکھو کیہنوں کردا ٹچ بگی بٹ۔ بگی بٹ the پئی ہوئی ریڈ اور ڈبل ٹچ فیر جی۔ ہاں جی، بابر دا اشارہ کہ ڈبل ٹچ۔ محمد وقاص بٹ۔ چل جی محمد وقاص بٹ، انٹرنیشنل کبڈی پلیئر، بٹاں دی لوہ لوہ دے وچ کبڈی رچی ہوئی آ۔ آہ گگا جڑ گیا وی۔ ناصر گگے نے پھڑن دی کوشش کیتی سی، لیکن محمد وقاص بٹ، انٹرنیشنل کبڈی پلیئر، بہت ہی خوبصورت انداز دے نال پوائنٹ لے کے اپنے دائرے چ واپس آیا۔ دوسرے پاسے شاہین بٹ، شاہین بٹ we S ویلے کبڈی دا ہونہار کھڈاری، حافظ آباد دے نال تعلق۔ اگے چار جاپھیاں دی بنی ہوئی سنگلی، شاہ زور جاپھی نیں، خونخوار جاپھی نیں مولوی عارف پٹھان صاحب، اور ٹچ ہویا مولوی عارف پٹھان نوں۔ کہندے لوک کوئی مل نہیں پیندا کارتوس چلے دا، کھیڈاں وچوں کھیڈ کبڈی، پر جپھا کلے کلے دا۔ جناب حاجی محمد اقبال صاحب وی پورا سواد لے رہے آ اس ویلے میچ دا۔ چل جوانا تبشر جٹ، جیہڑی پاکستان دے ہر محکمے دی نظر اس ویلے تبشر جٹ دے اتے آ۔ بلال چٹھے نال ٹکر ہوئی، لیکن اس توں پہلے ٹچ ہو گیا سی وقاص نوں، بابے وقاص نوں۔ پاکستان واپڈا دا ایہہ کھلاڑی ہے اور پوائنٹ ہو گیا اک وار ریاض بھٹی۔ آ ساؤنڈ دے کول آوے ریاض بھٹی۔ ہاں جی، چل جوانا محمد کاشی، اے جیو کاشی، کاشی بٹو تے جانی جٹ۔ گٹا پھڑیا ہویا، گٹے نوں انج چمبڑیا جیویں دند نوں کیڑا لگا ہویا۔ بہت ڈھاہ کے بہہ گیا اتے، خوامخواہ ہو گئی، کدی اتے کدی تھلے، کدی ہوندی گراؤنڈ وچ بلے بلے، کدی ہوندی گراؤنڈ دے وچ پوری بلے بلے۔ جانی جٹ تے کاشی بٹو، 30 سیکنڈاں دا سماں ٹک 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 کر کے بیت گیا۔ جناب لمبردار صاحب کہندے ہوندے کہ ایویں نہیں گراؤنڈاں وچ نام بولدے، کیتیاں نیں محنتاں تاں بولدے۔ حسن ظفراللہ گھمن صاحب ولوں 15,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی واسطے اور جناب بھٹی صاحب ولوں جناب حاجی عارف صاحب ولوں اور کھرل پٹرولیم ولوں 500 روپیہ میرے واسطے حوصلہ افزائی دا۔ شکریہ جناب حاجی محمد عارف صاحب اور کھرل پٹرولیم والے 500 روپیہ۔ سچا تے کھرا تیل، کھرل پٹرولیم، جنا مرضی تیل پاؤ اور جنی مرضی ایوریج لاؤ۔ چل بگی بٹ، بہت ہی خوبصورت نوجوان ہے اس ویلے۔ چار جاپھی آ، خونخوار جاپھی۔ جانی جٹ نے پائی ہوئی قینچی، لیکن کامیاب نہیں ہویا پوائنٹ لین دے وچ۔ اک واری فیر بگی بٹ کامیاب ہو گیا۔ اس طرح پوائنٹ پوزیشن اس ویلے چلدی ہوئی، یونائیٹڈ ٹیم کبڈی کلب 7 پوائنٹ اور اتحاد کبڈی کلب 10 پوائنٹ، 3 پوائنٹ the فرق۔ وقاص بٹ، ٹائیگر آف ایشیا، پاکستان دا مان تران۔ جناب سرفراز احمد، وقاص بٹ تے بابا وقاص چٹھا، وقاص تے وقاص، وقاص تے وقاص، ہائے ہائے ہائے۔ ویل ڈن، تاڑی ہونی چاہیے یار وقاص بٹ دی۔ Well done. محمد صدیق بٹ، محمد شکیل بٹ، محمد نعیم بٹ تے وقاص بٹ، ایہہ چار انٹرنیشنل کھڈاری ہوئے آ جنہاں نے پاکستان دی نمائندگی کیتی۔ چل، چل باسط، ہائے ہائے ہائے۔ پانی ڈول گئی جھاجراں والی تے کینٹھے والا تلک گیا۔ پانی ڈول گئی جھاجراں والی تے کینٹھے والا تلک گیا۔ ویل ڈن جی، بہت ہی خوبصورت کبڈی دا میچ چلدا ہویا۔ آیا اک وار فیر مزمل بوٹا، انٹرنیشنل کبڈی پلیئر، کبڈی دے میدان وچ جنگی گھوڑا اس نوجوان نوں کہندے آ۔ علی بٹ ایس والی ویہر کے آیا سامنے۔ بالکل جی، علی بٹ تے مزمل بوٹا، علی بٹ تے مزمل بوٹا۔ پوائنٹ مزمل دا جی، پوائنٹ مزمل، پوائنٹ مزمل دا۔ بہت ہی تیز ترین کھلاڑی آ، تجربہ کار کھلاڑی آ۔ اللہ پاک اسے طرح اس نوجوان دی چڑھدی کلا رکھے۔ تے باسط ٹارزن تے کاشی بٹو، دہشت ٹارزن تے کاشی وٹو، چین دی کندھ کہیا جاندا دہشت ٹارزن نوں۔ کاشی وٹو وی پاور دی بوری آ، دوجے پاسے چین دی کندھ آ۔ اج دے ساڈے خاص مہمان حسن ظفراللہ گھمن ایڈووکیٹ آف ٹنڈوالہ جی، پاک نمبردار کمیٹی نوں 10,000 روپیہ اوہناں نے دتا اے۔ رائے امداد حسین بار 10,000 روپیہ۔ جناب دی آمد دا بہت بہت شکریہ۔ حسن ظفراللہ گھمن ایڈووکیٹ 15,000 روپیہ، جناب دا بہت بہت شکریہ۔ حسن ظفراللہ گھمن ایڈووکیٹ کمیٹی نوں 15,000 روپیہ، جناب دا بہت بہت شکریہ۔ ویل ڈن جی۔ ایہہ ہلکا جیہا جھاکا دتا سی مولوی عارف پٹھان نے، عثمان پٹھان نے کجھ کڈھن دی کوشش کیتی، لیکن کامیاب نہیں ہویا۔ کہندے نہیں لبھنا لال گواچا، مٹی نہ پھرول جوگیا۔ محمد وقاص بٹ، ٹائیگر آف ایشیا۔ چل محمد وقاص بٹ، پاکستان ایئر فورس نال متعلق، پاکستان دی ٹیم نوں جتوان چ ہمیشہ اہم کردار ادا کرنے والا، ایئر فورس دی ٹیم نوں جتوان چ ہمیشہ اہم کردار ادا کرنے والا۔ ناصر گگے دے نال ہوئی ٹکر ہے، لیکن پوائنٹ وقاص بٹ the. ہاں جی، وقاص بٹ نے ایتھے آ کے پالے جلالپوریاں دے بازیاں لوا۔ جناب عابد حسین، بڑا بڑا شکریہ کہ تساں سانوں جلیبی ہے ریاض تے مینوں پہنچائی۔ جی، محمد یاسر بھٹی صاحب، ٹیم کوچ پاکستان واپڈا، ویلکم جی۔ چل دے شانی بٹ، درمیان چ جاٹی جٹ نے جھاکا دتا سی۔ چار جاپھی، بالکل خونخوار جاپھی آ۔ سامنے ہو کے نکا کجھ پٹیا۔ شانہ سیال، شانہ سیال۔ شانہ سیال، تخت ہلالے لے جا کڈیا، سیالی میرے نال ہوئی، رانجھا رانجھا۔ آپے رانجھا ہوئی۔ آپے رانجھا ہوئی۔ پاکستان دے سلیکٹڈ پلیئر، انہاں والی بالاں دی محمد ارسلان ٹھولو تے وقاص چٹھہ، ارسلان ٹھولو تے وقاص چٹھہ۔ جی، جی۔ ہاں جی، ٹیکنیکل کمیٹی دے ڈائریکٹر عبدالحکیم صاحب اور ٹورنامنٹ دے جناب ظفر بھٹی صاحب۔ وقاص چٹھے دے ناں دی تاڑی ہونی چاہیدی۔ اور کوئی چٹھہ ہی ایہنوں انعام شنام دیو یار۔ بالکل جیہڑا سوہنا جپھا ماریا، ہر جپھے دے اتے لکھاں روپے دے انعام ہونے چاہیدے آ۔ لیکن حوصلہ افزائی پتہ نہیں کیوں نہیں ہو رہی۔ سٹیج دے اتے میرے خیال جانا پئے گا، فیر کھلاڑیاں دی حوصلہ افزائی ہوئے گی۔ ہلکا جیہا چکیا شانہ سیال، درمیان دے وچوں کجھ کھچن دی کوشش کیتی سی، لیکن کامیاب نہیں ہو سکیا۔ جناب عبدالحکیم صاحب، جناب محمد رفیق صاحب آف سی گارڈن، جناب عبدالحکیم صاحب، مولوانی، حوصلہ، بڑا بڑا تعاون۔ لکھاں روپے۔ ایہو جیہے میلے تہاڈے ورگے ہی لیا سکدے ہو۔ لیکن جناب دا بہت بہت شکریہ، عبدالحکیم صاحب، جناب دا بہت بہت شکریہ۔ جناب پنجاب سلیکٹڈ پلیئر مولوانی گراؤنڈ دے وچ ہو کے ایتھوں ہی سارے سلیکٹ ہوئے، لیکن جناب دا بہت بہت شکریہ۔ ہاں جی، پہلوان محمد یاسین بھٹی صاحب، انہاں دا وی جناب بہت بہت شکریہ کہ مولوانی نال اوہ وی فل فل تعاون کردے نیں کہ گراؤنڈ دے اچھے اچھے پلیئر لے آندے۔ جناب دا بہت بہت مولوی عارف پٹھان، مولوی عارف پٹھان، مولوی عارف پٹھان صاحب، بالکل جی۔ آ وقاص چٹھہ، تیرا 500 روپیہ بیٹا میرے کول آ۔ آ چوہدری محمد رفیق گڈو آف سی گارڈن، رئیس 202 بھائی والا۔ جناب حسن ظفراللہ گھمن صاحب، انہاں نے 15,000 روپیہ کمیٹی نوں فنڈ دتا ہے۔ جناب دا بہت بہت شکریہ۔ جناب حسن ظفراللہ گھمن صاحب، بلال 15,000 روپیہ کمیٹی نوں۔ جی، 500 روپیہ جناب، آپ انعام کردے نیں، جناب دا بہت بہت شکریہ۔ چوہدری رفیق گڈو صاحب۔ چل جی، ٹیکنیکل ڈائریکٹر صاحب دا بہت بہت شکریہ کہ مولوانی نال فل فل تعاون۔ جی جی، ویل ڈن۔ جالی جٹ، جالی جٹ ٹوپی جٹ دا تے جاندا ای میداناں وچ دھوڑاں پٹدا۔ بہت ہی خوبصورت جپھا ماریا جالی جٹ نے اور اپنی ٹیم واسطے پوائنٹ حاصل کیتا۔ طیب سنیاری والا، پاکستان واپڈا فیسکو دا ایہہ نوجوان آ۔ سنیاری ایہدا پنڈ اے، زیل گجراں دے نال تعلق آ۔ ایس ویلے اتحاد کبڈی کلب دی کردا ہویا نمائندگی۔ ناصر گگے دے نال ہوئی ٹکر، گٹ پھڑن دی کوشش کیتی، لیکن پوائنٹ، پوائنٹ۔ اج دے ساڈے خاص مہمان، جنہاں میں ساریاں دا اکو واری میں ناں لین دینا۔ فائنل دے مہمان رائے اقبال نمبردار صاحب 10,000 روپیہ کمیٹی نوں انعام کردے۔ جناب حسن ظفراللہ گھمن ایڈووکیٹ، 15,000 روپیہ اوہناں نے کمیٹی نوں انعام کردے۔ امداد حسین باغ، پاکستان واپڈا، 10,000 روپیہ کمیٹی نوں انعام کردے نیں۔ جناب دا بہت بہت شکریہ۔ ایم پی اے اجمل چیمہ صاحب، 20,000 روپیہ اوہناں نے کمیٹی نوں انعام دتا اے۔ جناب دا بہت بہت شکریہ۔ حضرت میاں محمد اسماعیل، حضرت میاں احمد رحمت اللہ علیہ دے دربار تے سالانہ میلہ۔ مبشر جٹ دی پئی ہوئی کبڈی، ہلکا جیہا کھولن the touch ماریا، ارشد ڈوگر دا اشارہ تے پوائنٹ۔ ایتھے ایداں ای گھم جایا کرو یار۔